دی مرضی آؤ سارے مولائی مولا رضا دے بوہے تے چلیے اے ابو ہے جتھوں نے دکھیاں دے دکھ ٹل دے کیا بات ہے بھائی اے ہاتھ مشہد والی دی زری نلمس ہوئے ہاتھ بلند کرو تسمیح پڑھو حیدری آباد رہو حکم کیتا ہے ماتمی ازدار تے حکم دی تعمیل چک شیر میں پڑھدا سارے مولائی مولا رضا دے بوہے تے چلیے اے ابو ہے جتھوں نے دکھیاں دے دکھ ٹل دے سارے مولائی مولا رضا دے بوہے تے چلیے اے ابو ہے جتھوں نے دکھیاں دے دکھ ٹل دے خیر بھائی زحمت تمام ہو گئی میں سلام کرن لگا بولتے بھاویں اکا نہ بول علم دی قسم چاہ کے پیادا مولوی تو ہو رے اے ہو رے نا تیری نو ہور انہاں دی نو ہور تیرا جمنا ہور انہاں دا آمن ہور او کوڑیا جتھے تو جمے جا پلیت جتھے انہاں دا نزول ہوئے لوگاں دی سجدگاہ مقابلے انہاں دے آل محمد نال کر دے آتے نو ونڈ کر کے دے کے جاواں پیادا سن میں تھو تینو میں سناواں میرے مولا رضا دی توقیر سن میں تو تینو میں سناواں میرے مولا رضا دی توقیر میرے مولا دی شان تبئی او دی جھٹی بھی بات توقیر کیا بات ہے کیا بات ہے بھائی ہاتھ بلند کرو اکو جنارا سلوک نال بولو حیدری آباد رہو ونڈ ویکھنا پرے پنچایت دے بندے بیٹھے ہو پیادا سن میں تھو تینو میں سناواں میرے مولا رضا دی توقیر میرے مولا دی شان تبئی او دی جھٹی بھی بات توقیر دریاواں دے رخ سموڑے اس جھٹی چ تاثیر جھلیا بھراوا جنہاں نو آپے تو ودائی پھرنا ہے او تا میرے مولا دی جھٹی نال نہیں رل دے